آغا عمر رضی اللہ تعالی عنہ کم عمر بارا کے چھے دا اللہ محبوب فرمائے دا کم لار باندے چھے عمر لارشے پاغا لار شیطان نشید لے دا دا عمر شان ہو دا دا عمر مقام ہو دا دا عمر عظمت ہو دا دا عمر رفعت ہو دا دا عمر بلندی ہوا دا دا عمر اونچائی ہوا راشا اگورا پکم ٹیم کے چھے امیر المؤمنین دے پکم ٹیم کے چھے ابو بکر صدیق نپس ابو بکر صدیق نپس عمر فاروق اگورا پکم ٹیم کے چھے آغا مسلمان دے پکم ٹیم کے چھے دا مسلمانانو بادشاہ دے پکم ٹیم کے چھے دا مسلمانانو باندے خلافت گئی پکم ٹیم کے چھے دا مسلمان 22 لاکھ مربع میل کلومیٹر باندے خلافت گئی راشد آغا ٹیم اگورا دا آغا پا آغا ٹیم کے دا آغا پا موجود گئے کے با پردی پٹی تا چی لے نشوت لے دا دا عمر شان ہو دا دا عمر عظمت ہو دا دا عمر مقام ہو دا دا عمر بلندی ہوا دا دا عمر اونچائی ہوا راشا اگورا بیا دا عمر شانتا اگورا چاورلا خوڑی روڑو عمر او فرمائل تراغ وقت پریبا عمر دا خوڑی انخوری درسو پوری ٹول قوم دا دا خوڑی خوڑی نوے آغا عمر شان ہو دا دا عمر مقام ہو دا دا عمر بلندی ہوا دا دا عمر اونچائی ہوا راشا بیا اگورا آغی دریائی نیل کے با آغا بچے کالا را اولو لے دو آغا بچے کالا را دا پاسا شو آغی خلقو با ورطا یون ناوی ور لڑکا آغا بے تیر اکڑا بیا با آغا دریائی نیل با کتا لارے ماویل چے عمر تچا دا شکایت اگو عمر تچا دا اویل چے دغا سے دریائی نیل روچتی گے او آغی تمون چے کالا یو زنانا یو جینے ور باچو آغا بیا کتا لار چے عمر چیو چپ باندے دا کاغذ باندے یو نکل اگو او آغی دریائی نیل تے اویل اور دریائی نیلا چھتا دا اللہ پا حکم نہ چلے گے کتا دا اللہ پا حکم نہ چلے گے کتا دا اللہ دا حکم خلاف چلے گے پیارا خیجا لیکن کتا دا اللہ دا حکم خلاف نہ چتے گے تا دا اللہ دا حکم خلاف نرو چتے گے بیا دا بورا بیا دا غبنے ماویل چے عمر آغا کاغذ آغا دریائی نیلتا ور لڑکو پرم پی کعبہ قسم ترسا پورے آغا دریائی نیل رو چت شوے ندے اگورا دا دا عمر شان ہو دا دا عمر مقام ہو دا دا عمر اونچائی ہوا دا دا عمر عظمت ہو دا دا عمر رفعت ہو اگورا پکم ٹیم کے چھے امیر المؤمنین فاروق اعظم رضی اللہ تعالی عنہ پکم ٹیم کے چھے آغا خلیفہ دے پکم ٹیم کے چھے آغا پا 22 لاکھ مربع میل باندھے خلافت کئی پکم ٹیم باندھے چھے عمر دا مسلمانانو بادشاہ دے پکم ٹیم باندھے چھے عمر دا خلیفہ دے پکم ٹیم باندھے ماویل راشا بیا اگورا دا عمر شان اگورا دا عمر عظمت اگورا دا عمر رفعت اگورا راشا عمر شان تا اگورا عمر چکل ایمان روڑو عمر کے آجزی راغا عمر کے دا اللہ ڈر راغو عمر کے دا اللہ ویرہ پیدا شوا عمر چے ایمان روڑو اگر کے تقوی راغا اگر کے اخلاص راغے اگر کے پریز کا ری راغا راشا اگورا کم ٹیم کے چھے عمر امیر المؤمنین دے پا کم ٹیم کے چھے عمر خلیفہ دوم دے پا کم ٹیم کے چھے عمر پا 22 لاکھ مربع میل باندے خلافت کئی پا آگر ٹیم کے تا عمر ملاقات نبا سوک راغو خلق باوے عمر کم زیدے عمر بابا دیو ونی لاندم لاسو پا جامو کی بے پیوندون لگی دلیو آغا عمر کم عمر چھے یو صحابی فرمائی داختر وزدہ عمر دا کوڑا رووتا ماچی اوکتا داغا پا جامو مبارکو کے پیوندون لگی دلیو داغا جامی مبارکے سے پسے ٹکون شریو دا دا عمر شانتے دا دا عمر مقام دے دا دا عمر شانتے دا عمر شانتا اوکوڑا دا اللہ پیغمبر فرمائی کمانا بات بل نبیوے اغوا عمر وے لو کانا بعدی نبیل لکانا عمر ابن الخطام آقا فرمائی کمانا بات بل نبیوے اغبا سوکو عمر باو آقا فرمائی کمانا بات بل نبیوے اغبا عمر وہ اور راشا تب یاد عمر شان تو گورا
عمر رضی اللہ تعالی عنہ بارکے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ بارکے صحابہ بارکے اللہ رب العزت د جنت ٹکٹ ورکڑے دے د جنت زیرے پکڑے دے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ زبیر فی الجنہ دغس یو گورا صحابہ بارکے دا اللہ حبیب فرمائی کہ دا جنتیان دے دا جنتیان دے دا پا جنت کے بوی او آغا ابو بکر و عمر کہ دا قیامت پر ازبا دا محبوب کردگار صلی اللہ علیہ وسلم سرا خیلاس تبا ابو بکر صدیق والاوے گسلاس تبا عمر فاروق والاوے